السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ورحمۃ اللہ۔ او پتر، کی حال اے ویس؟ ٹھیک ٹھاک۔ اوئے، کی لے کے آؤ؟ گنے دی۔ گنیاں دی۔ واہ جی واہ، واہ جی واہ، کھولاں ذرا کہ بھائی۔ ایہہ کھول ذرا، ایہہ جی آ گنے دا خالص جوس جیہنوں کہندے آ۔ ایہہ 30 سال پرانی یاد بچے نے کراتی اے۔ کنوں پا کے۔ اور کنوں پائے نیں باقاعدہ، اس دور چ وی کنوں ہوندے سن، 30، 40 سال پرانے وی۔ تے میرا بھتریا وی آ تے میرا بھانجا وی آ، دو رشتے نیں ایہدے میرے نال۔ میرے چاچے دا منڈا اویس کھکھ دے ناں توں مشہور نیں۔ ایہہ بگیاں دے ناں تے ڈیرہ وجدا ایہناں دا، چھوڑن والے 188 مراد، میرے چک دا حصہ ہی نیں۔ اج اسی ایتھے ایہہ سسرال دے لاگے کتے کم آئے ساں، ساڈا ایہنوں پتہ لگا کہ چاچو میرا جاوید چٹھہ ایتھے آیا پھردا پنجابی سانجھاں دے نال۔ ایہنے کی کیتا جناب، سانوں دعوت دے گیا کہ تہانوں اج گنے دا خالص جوس کنوں پا کے پرانے ماحول چ، پرانے کلچر چ لے جائیے۔ میں پتر دا بڑا ہی شکر گزار ہاں، بڑی ایہدی میں مہربانی ہے، سانوں یاد رکھیا، سانوں پرانی یاد تازہ کرائی۔ حالانکہ میں شوگر دا مریض ہاں، لیکن ایہہ جیہڑی نیچرل چیز ہے، جیہڑی قدرتی چیز گنے دے وچ پائی جاندی ہے، ایہدے نال کوئی شوگر نہیں ہوندی۔ اللہ تعالیٰ نے ہر چیز شفا رکھی ہے، اللہ دیاں بنائیاں چیزاں نیں۔ تے میں اس پتر دا، اپنے اس بیٹے دا بہت مشکور ہاں۔ سسرال دے ڈیریوں اپنے ساڈے واسطے بڑا ڈول بھر کے، میرا کیمرہ مین وکھائے گا، ڈول بھر کے جناب ویکھو، ایہہ پرانا ماحول سانوں یاد آ گیا۔ ایہہ چ لسیاں پا کے پینیاں، جیہنوں کسے نوں جرقان ہو جانا جناب، اوہنے روہ چ لسی پا کے پینی تے جرقان مک جانا۔ ایہہ ساڈیاں پرانیاں دواواں وی نیں، جیہڑا ساڈے دیسی ماحول چ کتھے اودوں ایلوپیتھی ہے ہی کوئی نہیں سی، کوئی ڈاکٹر نہیں سی، کوئی بس ماڑے جیہے حکیم ہوندے گھر دے ٹوٹکے نال۔ ایہہ چیزاں ساڈا علاج سی، جنہاں توں اسی دور ہٹ گئے ہاں۔ سانوں شوگراں وی ہون لگ پئیاں، سانوں بلڈ پریشر ودھن لگ پئے، جناب سانوں فالج وی ہون لگ پئے، ہارٹ اٹیک وی ہون لگ پئے، ایہہ چیزاں چھڈ گئے ہاں۔ اس واسطے سارے دوستاں نوں میں ریکویسٹ کراں گا، پرانے کلچر چ آؤ، پرانے ماحول دے وچ آؤ تے اوہ چیزاں استعمال کرو، دیسی گھیو گھر دا استعمال کرو، ددھ گھٹ ویچو، تھوڑا جیہا ویچنا ضرورت واسطے ویچدے وی لوک، لیکن کوشش کرو گھر دے وچ مکھن کڈھو اپنے ڈنگراں دی، جیہڑیاں مجھاں سنجھاں اپنے تسی رکھیاں گھراں چ، اور لسی بہت اعلیٰ شے ہے۔ بھاویں لوکاں نے بنایا ہے کہ سستی پاؤندی ہے، نہیں، اللہ تعالیٰ نے ایہہ چ وی شفا رکھی ہے۔ گرمی دا بہترین توڑ ہے، بہترین جوڑ ہے۔ تے میں اسی پین لگے ہاں، سارے دوست۔ آ کھولاں ویس پتر دے لگے۔ ایہہ چ کی آ؟ لسی جی۔ واہ، واہ، واہ۔ دسو جی، لسی کسے گھروں لبھدی؟ ساڈے ویس منڈے نے لسی اپنے گھروں، اپنے سسرال دے آندی۔ ماشاءاللہ، چیمہ بستی اک مشہور ہے قائم پور دے کول، اوتھے ایہدے سسرال نیں اور چیمے خاندانی لوک نیں۔ جٹاں دی بڑی وڈی کاسٹ ہے، جدھر ساڈا بچہ ویاہیا، ساڈا فخر ہے، ساڈا مان ہے۔ اج اسی، ایہنے سانوں یاد کرا دتی 30، 40 سال پرانی۔ ڈیرے بہہ کے ویلن دے اتے ایہہ روہاں پینیاں، راجا روہاں پینیاں، کوئی بیماری نہیں سی۔ لبڑے ہتھاں نال ہر شے کھانی پینی وی۔ تے اج ایہنے سانوں یاد پتر نے کراتی ہے۔ تے میں اویس پتر، اللہ تعالیٰ تیرا رتبہ بلند کرے، اللہ تعالیٰ تیرے سوہرے نوں اجر دے، اور اللہ تعالیٰ تیری قائم دائم تانوں رکھے۔ توں سانوں ایہہ پرانی یاد تازہ کرائی ہے پنجابی سانجھاں دے نال رل کے۔ ساڈا اک ہور شہزادہ آیا علی حسن۔ علی حسن پتر، لسی ہور پا ایہدے وچ۔ لسی پا۔ آ پرانی یاد تازہ کر ذرا، مجھاں دے سنگھڑی لسی دے نال تھوڑا جیہا پیا ذرا سانوں۔ میں کیمرہ مین وکھائے گا جناب، ایہہ ویکھو۔ آہ گلاس بھر کے تے چھنڈے گا تھوڑا جیہا تھلے، روہ بہہ گئی، وگدی ہوندی ہے۔ تے ایہہ ہن میں گلاس پین لگا روہ دا۔ اللہ تعالیٰ ایہدے شفا رکھیے میرا ویر۔ اللہ تعالیٰ ایہنوں اجر دے۔ ساڈے اجے بچے ساڈے تابعدار نیں، ساڈا خیال رکھدے نیں۔ اللہ تعالیٰ ہر کسے دے گھر دے وچ اس طرح دے بچے، بڑے تابعدار بچے ہر کسے اللہ تعالیٰ نوں دے۔ اور اس طرح ہی پرانیاں یاداں، پرانے کلچر نوں اسی بحال رکھیے۔ تے آہ پین لگے ہاں۔ واہ جی واہ، واہ، واہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ 170 جی۔ سواد آ گیا۔ جی۔ ہاں وی منڈیا، روہ تے واہوا لے کے کس طرح پیواں گے ویسے اسی یار؟ پیتی جانی ہے۔ ساہ لے لے کے پیواں گے۔ اک گلاس ہور پا۔ ہے تے مینوں شکر اے، میں پیواں گا ضرور۔ ٹھیک اے نا؟ آہ لے۔ واہ جی واہ۔ علی، اس نوں کھا نا، ایہدے منہ چ پانی آؤن ڈیا، اسی پینے دے منہ چ پانی آؤن ڈیا نا۔ ادھے روگ ساڈے کٹے جانے اج ای، کیونکہ ایہہ چیز بڑے پیار نال لیاندی گئی اے، بڑے پیار نال اسی پین ڈئے آں۔ ایہہ چ رب دے نور دی اک جھلک وی اے۔ اور اسی لسی پا کے پیواں گے، وچ کنوں وی پئے نظر آ رہے مینوں، کوئی تھوڑا ذائقہ دسدا پیا۔ ماشاءاللہ جی، بڑا پیارا ماحول ساڈا بن گیا۔ اج سانوں ویلنے، اوہ کڑاہ، اوہ گنڈ، اوہ ڈھگیاں دا ویلنے۔ تے ایدھر ساڈے دوست نوں وکھاؤ، ساڈا لسی پین ڈیا، ساڈا اک ہور صادق حسین، بہت پیارا ساڈا پیار کرن والا بھرا ساڈا، درویش ٹائپ بندہ اے، نمازی پرہیزی بندہ اے۔ تے اللہ تعالیٰ ایہناں نوں توفیق دیوے، ساڈے بھرا نوں، ساڈے بچے، ساڈے بھتریاں نوں۔ تے تسی وی پیو سارے رل کے۔ چلو جی، ٹھیک ہو گیا، اللہ حافظ۔